اصحاب نبی دے حق حق اصحاب نبی دے حق ہاتھ بلند ہونا کھپے اصحاب نبی دے حق حق قاری صاحب اگر حد سلامت آپ صحابہ جیس مطلب ہاتھ بلند کرو اصحاب نبی دے حق حق اصحاب نبی دے حق اصحاب نبی دے حق حق اصحاب نبی دے حق فرمایا ہے خود میرے نبی ان سارے صحابہ جنتی او شخص بڑا اعلان دی جڑ کر دے اناتے شک شک اصحاب نبی دے حق حق اصحاب نبی دے اصحاب نبی دے حق حق اصحاب نبی دے حق کلمہ پڑھیا سب تو پہلے توڑے جو اسکیل سے میرا ہیٹھے پر سبحان اللہ انہاں دی وہ آئیے ماشاءاللہ صحیح کلمہ پڑھیا کلمہ پڑھیا کلمہ پڑھیا سب تو پہلے ساتھ نبھایا اوکے ویلے اب ہاتھ اٹھانا او دا نام ہے سونا ابو بکر او دا نام ہے سونا او دا نام ہے سونا ابو بکر نبیات بات جو سی قدر ساری امت کو لو معتبر نہیں تھی اس تے بک بک اصحاب نبی دے حق حق اصحاب نبی دے حق اصحاب نبی دے حق حق اصحاب نبی دے حق اب سنیے گا کہ جنت کو لوں ود کے آلہ جنت کو لوں ود کے آلہ سم گیا ہے جتھے کملی والا جنت کو لوں ود کے آلہ سم گیا ہے جتھے کملی والا شیخین دا ڈیرا جس جگہ او سونا مکان ہے عائشہ نارولا با ابن سبا چل روزے دیول تک تک اصحاب نبی دے حق حق اصحاب نبی دے حق اصحاب نبی دے حق حق اصحاب نبی دے حق راضی صحابہ ہو گئے رب تے رب بھی راضی ہویا سب تے رب تاج پوائے اس قدر دیتے جنت اندر سوڑے گھر تو ساں بھی تھک دی پہ ہو کہا دے بھی اصحاب نبی دے شیر حلے یا مٹائیوں توجہ اصحاب نبی دے حق حق اصحاب نبی دے حق راضی صحابہ ہو گئے رب تے رب بھی راضی ہویا سب تے رب تاج پوائے اس قدر تے جنت اندر سون گھر کدی ٹیڑی ہوندی نہیں نظر کدی ٹیڑی ہوندی نہیں نظر جے ہووے حیا والی اکھ اکھ اصحاب نبی دے حق حق اصحاب نبی دے حق بات جلانی صاف اٹل ہے جن کے صدیق اکبر نہ تھو ونے نا ڈو ان جو نہ ہے سجو ڈو ان جی ماں جو یہ نا صحیح ہائے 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 بات جلانی صاف اٹل ہے دین دویری غلط نسل ہے اصحاب دی جس وچ نہیں قدر در اصل خرابی اس دے گھر او دے باپ دی بھی کوئی نہیں خبر کس شہر گلی نہ چک چک اصحاب نبی دے حق حق اصحاب نبی دے حق اصحاب نبی دے حق حق اصحاب نبی دے حق اصحاب نبی دے حق حق اصحاب نبی دے